پچھلے سال ہی سنا گیا چس میری اپنی ہے محمود غزنوی ستاں بادشاہیاں دا بادشاہ عالم نو پیادا مینوں خضر پاک دی زیارت کراؤ جیڑا مڑ شوق لگ پوے ہن جنہاں نو کبوتراں دا شوق لگا وا اما شو دی روک روک باویں کات اٹھا کے تلے ماروا اس نے کبوتر نے چلو میں نہیں امدائی دے اللہ کرے سی آپ سمجھے ہو سبحان اللہ آکھو خضر پاک دی زیارت کرا عالم چوپ مرشد کو سچی حدیث سن لو حدیث بھی قدسی ہے اولیائی تحت قبائی لا یارفہم سوائی اے مڑ اللہ دے کمبل وچ لکے ہوئے لکائندے نہ اپنے وہ چوپ بڑھڑا ایک اخیر وچ کھلوتا مجمع چو سکا بادشاہ جی اے مولوی خضر پاک دی زیارت نہیں کرائندے نا مڑ جٹ جفا جتھے لگے کون چھڑاوے مرزا بے ایمان کانا توجہ ہے ایک بھاؤا احمد بخش مسلمان وستی دا وڈیرا وہ مرزائی لگائے ہو سکا آئے پسا آونجنا ساڑھے پاسے تا پوری وستی مرزائی بن دی ہے وہ پیادہ مرزائی میاں احمد بخش جی اوہ پتہ لگ گئی عیسیٰ علیہ السلام آمنا ہا جی ہاں رسول پاک فرمایا وہ آ گیا نہیں بوڑھڑے نو پتہ لگ گیا بے مرزائیت پھیلا ہوا ہو سکا اللہ دا شکر ہوئے آ گیا اس کانے مرزے دا منہ تا بنین دا اللہ کیتا یہ مڑ جٹھے جاٹھ جفا لگے سبحان اللہ آنکھو تمہیں بڑھڑے آکھیا میں زیارت کرے کوئی شرط بابے آکھیا نہیں کوئی شرط کوئی نہیں ایو 6 مہینے دریا دی منی تے وظیفہ پڑھنا زگہ تو ہی زیارت کرا گتی میں شائیاں چلاواں یا وظیفے پڑھا بابے آکھیا مڑ تیرا شوق میں پورا کر کے ہٹساں 6 مہینے دا میرے گھر دا راشن تو چا دے تے تیری تھارے وظیفہ میں پڑھ میں نو شیر چیتے لومبڑ جو کھاویں تیری تھارے میں بینگار دے 6 مہینے دا راشن چلا گیا این جناب 6 مہینے راج کے کھدوں دیں جو شاہی خزانہ 6 مہینے بعد آ گیا بادشاہ کیا کرا زیارت اس کہا جی افسوس دا مقام ہے عربی اچ وظیفہ ہا کوئی زبر زیر پیش الٹ ہو گیا تے پورا وظیفہ ہی الٹا ہویا پیے 6 مہینے دیو بھائی 6 مہینے دا اور خرچہ میں شوق جو ہے سال بعد آ گیا کرا زیارت ٹماٹر طرح جناب چہرہ پہ پکھے کرا زیارت کے دی خضر پاک دی بابے آکھیا کون خضر کہ یہاں زیارتاں بال بھوکے پہ مر دیاں میں آکھیا تو رعایا ٹھگی ہے میں تینوں ٹھگاں تو ٹھگے میں ٹھگاں دائی بیٹھے جلسے جو تے منی بھی جیڑا بہناں دے وراثت دے حصے رڑے گیا یا پیراواں دے یا پارٹنرشپ کر کے قرضہ پچا گیا ماں دے دودھ دی طرح ایو جے بندے دا جنازہ جیز جنازہ لیاندہ گیا حضور فرما کسی قرضہ تو نہیں دیونا حضور دیونا حضور فرما میں نے جنازے دے قابل نہیں سمجھتا علی پاک دے قدمہ دی دھول نو کرونا سلام سونا جنازہ تو سانچہ پڑھو قرضہ علی انشاءاللہ اتھوں اگلے سال جی ہاں 5 نمازاں دی موکھ لگ دی ہے پاؤ یہ گال پوری سن دے ہو بادشاہ وزیر کل پوچھیا اوے کیا کرائیں اس بڑھنے نال میں نو ہاتھ لا گیا وزیر آکھیا اینو چھری پھیر ایک نورانی چہرہ لا بابا بیٹھا اس آکھیا ٹھیک آتا پہ بادشاہ نال فرا دوے وزیر کل پوچھا تو دسو سکے اینو چھری نہ پھیرو کتیاں دے گسٹو اینو پتہ تو لگے بے کیویں بادشاہ نال فراڈ کریں دے او نورانی چہرہ لا دا اے ٹھیک آتا پہ اے یاز کل پوچھا تو دس آرج کدی دو کھا سکتے جی جی اے یاز اس آکھیا حضور معاف چکر بابا دا اے ٹھیک پہ آتا ہے بادشاہ کا اڑاوے نا او آدھا چھری پھیر تو آنا اے ٹھیک ہے او آدھا کتیاں دے گسار تو آنا او ٹھیک ہے او آدھا معاف چکر اس آکھے ترے یہ اپنی اصلیت تے گئے آئے ہائے اصلان نال جنے کی کری تے نسلان تک نہ بھول دے بے اصلان نال نیکی کریے تے پٹھیاں چالا چل دے بادشاہ جائیں آکھے نا چھری پھیر ایک کسائی ہے یہ اپنی اصلیت تے جائیں آکھے کتے دا گساٹ یہ کتے دا لڑا کئی یہ دے پیو دے دروازے تے آجی 5 کتے بدھے کھلوتے
تینوں پتہ نہیں لگا تو وزیر ٹھوک کڈیا تائیں تا عالمہ سیدہ نو بھوکدا جو کتیاں دا لڑاکا جو ہے رہ گیا اے یاد جیسا کہ معاف چکر اے سیو دے ایتھائیں تا سبحان اللہ دے چا تے سید اپنی ذات دا بدلہ لین دے بادشاہ رو پیا اے یاس تم سید ہو جی حضور سید دسیا کیوں 12 سال ہو گئے میں نے خدمت لین دیا قیامت علیہ نے رسول پاک پوچھیا چاہ تو میری آل کل خدمت لین کہ جواب دے ساں اگو اے یاد ہی رو پیا او ساکا سائیں خادمہ کولو خدمت لمین دیاں ذاتاں پاتا نہیں پوچھیں دیاں پر اس بابے میرا پردہ فاش کیتا ہے کسے نو پتہ نہ جو میں سیداں میں ایدہ پردہ فاش کر رہے ہوں ایو خدر پاک انہیں رج کے